آؤ گرامی کے حضرات میرے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے غلام حضرت بشر آفی رحمت اللہ تعالی علیہ کی تقریر میری بھوکی دیتی رہ گئی. حضرت بشر آفی رحمت اللہ تعالی علیہ اللہ دے کامل ولی ایسے اللہ دے کامل ولی بغداد دے وچ رہندے سن. جس رستے تے بشر آفی نے بھائی شادت توجہ حضرت بشر آفی جس رستے تے چلنا پیروں ننگے چلدے سن آپ جُتی نہیں سن پاندے. جُتی نہ پانا بھی ایک وجہ جس رستے تے اللہ دے ولی نے چلنا جنگلہ دے جانوراں نے علاقے دے جانوراں نے اپنے جناب گوبر نہیں سن کر دے پیشاب نہیں سن کر دے اپنے اس طرح پیشاب دے پابندیاں لا لیندے سن گوبر نہیں کرتے سن کیونکہ اللہ دے ولی نے گزرنا ہے کدرے ساڈے گوبر دی وجہ دے نال ساڈی نجاست غلاظت دی وجہ نال اللہ دے ولی دے پیر خراب نہ ہو جان. اور رب کعبہ دی قسم جنہاں نے صحابہ پاک نو منیا جنہاں نے اہل بیت اطہار نو منیا کوئی غوث بن گیا کوئی کتب بن گیا کوئی ابدال بن گیا کوئی داتا علی حجویری بن گیا کوئی بابا فرید الدین گنج شکر بن گیا کوئی حاجی شیر سرکار بن گیا غوث پاک بن گیا جنہاں نے صحابہ پاک نو منیا جنہاں نے اہل بیت اطہار نو منیا وہ جناب غوث بن گیا کوئی کتب بن گیا کوئی ابدال بن گیا. جنگلہ دے جانوراں نے انہاں دی عزت کیتی بڑا لطف والا جملہ ہے. انہاں جنگلہ دے جانوراں نے انہاں دی عزت کیتی. اسی اپنے علماء دی عزت نہیں کر سکتے انہاں دا احترام نہیں کر سکتے بڑے بھائی نوں عزت دین واسطے تیار نہیں. یہ مال سوکھا یہ دنیا جھکدی بہتی ایک بندے دا مائنڈ بنے ہوئے یار ان لوگ ان کول مال بہت ہے ان دنیا جھکدی بہتی انہوں عزت میں رب نے عطا کیتی کہ کوئی دتی انہوں عزت اللہ نے عطا کی تھی کہ تو میں تے نہیں نہ کیتی. آپ بشر آفی دی گل پہ کرتے حضرت بشر آفی رحمت اللہ تعالی علیہ سرکار دی گھر والی اتنی فرما بردار اتنی تابعدار حضرت بشر آفی رحمت اللہ تعالی علیہ نے آپ نے وضو کرنا جناب گھر والی جناب پانی لے کے انتظار کرنا کہ کدو حضرت بشر آفی نے وضو کرنا ہے. آپ دی گھر والی نے جناب جُتی وضو والی جُتی پہلے لے آ کے رکھنی بشر آفی نے وضو کرنا ہے جناب آپ نے نماز پڑھ کے آنا یاد دروازے تے انتظار کرنی کہ کدو بشر آفی نے آنا ہے انہوں دروازے کھٹکاون دی ہمت نہ پوے کہ میں پہلے جناب اللہ دروازہ کھولا جس دن جناب اللہ دروازہ کھولنا ہے انہوں نے کہنے کی ضرورت نہ پوے کہ بشر آفی نے بیٹھنا ہے انہوں نے خدمت واسطے جناب اللہ پہلے انتظار کرنا کہ کدو بشر آفی آوے تے میں دروازہ کھولا کدو آوے تے میں جناب اللہ انہوں واسطے چار پائی بچھا کے رکھا. حضرت بشر آفی رحمت اللہ تعالی گھر والی اتنی فرما بردار اتنی تابعدار محلے دے وچ ایک جناب اللہ 2 نمبر عورت آ گئی انہیں آخر بشر آفی دی گھر والی جدوں دے بشر آفی دے نکاح دے وچ آئیں گے نہ تیرے چنگے کپڑے نہ تیرا چنگا کھانا پیون نہ تیرا سرخی تیرا پاؤڈر نہ تیری عیش عشرت نہ تیرے کول جُتی چنگی جناب اللہ اتنی بندے دی نصیحت عورت پہ عمل نہیں کرتی جتنی محلے دی عورت دی جناب اللہ اثر کرتی دوسری عورت جناب اللہ آکے تھوڑی جی ویگان دے میں بھوک مار جاوے میری بیٹیاں پہنا سوڑیاں پہیاں نے انہاں واسطے بھی ایک غیر صرف خصوصاً انہاں واسطے سرکار کا ذکر پیا کرنا ماں قربان جاوا حضرت بشر آفی رحمت اللہ تعالی علیہ سرکار جس ٹائم نماز پڑھ کے آئے دیکھا کہ گھر والی نے کنڈی نہیں کھولی دیکھا جناب بڑی دیر کنڈی کھڑکان دے رہے بڑی دیر کو بعد تو کنڈی کھلی آپ دی گھر والی ویکھے جناب لوال کھل رہے نے جناب اللہ زمین تے بیٹھیے بین پہ کر دیے روندی پئی جناب اللہ حال و بحال حضرت بشر آفی رحمت اللہ تعالی آپ اللہ دے ولی سن کیونکہ اللہ دے ولی دی شان ہے. میرے کریم آقا فرماتے ہیں اتقوا فراست المؤمنین فإنه ينزل بنور اللہ. میرے کریم آقا فرماتے ہیں اللہ والے اللہ کے نور نال وکھدے نے اللہ دے والے اللہ دے نور نال ویکھدے نے اللہ دے نور نال وچے اور رب کعبہ دی قسم ہے قرآن نو کیوں چنیا قرآن دے وچ جناب اللہ قلم دے نال تے سیاہی دے نال اون تے عربی لکھے ایک کاغذ ہے ایک کاغذ تے قرآن لکھیا جائے. توجہ نمی گل پہ پیش کرنا پڑے سامنے خوش قسمت نمی گل سن دے پئے آپ بلال صاحب توجہ کریا جی علم والے بندے بیٹھے نے ہر جناب اللہ جنگل علم تو خالی نہیں ہوندے
بڑے بڑے جناب جناب ہر محفل دے جان پڑھ بھی نہیں ہوتے پڑھے لکھے بھی ہوتے ہیں قربان جا جناب پہال واجے انہی کوئی قدر کہ تینوں دے قرآن لیا جائے وہ جناب برکہ والا ہوتا ہے وہ برکہ ہوا ہے وہ جناب جدو جلد ہو جائے وہ جناب جڑے کتے لگ جانا وہ کتے بھی چھوٹی میں لگ پاؤندے جس کپڑے دے وچ قرآن داخل کیتا جائے وہ کپڑا بھی چھوٹی میں لگ جاتا ہے جس پھٹی تے قرآن رکھا جائے وہ پھٹی بھی جناب لاؤں دی بے ادبی نہیں کرنے جس پھٹی تے جناب حافظ قرآن پڑھنا ہوئے رب کعبہ دی قسم اس حافظ دی بھی اخیریت کرنے کیونکہ ان دے سینے دے وچ اللہ دا قرآن ہے جس سفر دے وچ اللہ دا ولی چلا جائے جویں قرآن دے نال کائناں کتے لگن نال برکت والے ہو جاندے نے خالی کاغذ تے قرآن لکھا جائے او برکت والے ہو جاندے نے کپڑا برکت والا ہو جاندا ہے پھٹے تے قرآن رکھا جائے او پھٹے برکت والی ہو جاندی ہے جس حافظ دے سینے وچ قرآن ہو جائے او حافظ بھی برکت والا ہو جاندا ہے او